سنا پشتانا کھڑی دی تا کھڑی دی او کلاو سنا پشتانا کھڑی دی تا کھڑی دی کپا مالا لستر گامڑا کھڑی دی تا کھڑی دی کپا مالا لستر گامڑا کھڑی دی تا کھڑی دی تا کھڑی دی تا کھڑی دی تا کھڑی Proprietor Habib Masood and Waheed Nadan. Mobile number 03409044287.